درود پاک جدوں پڑھنے دا اللہ تعالیٰ تے حکم دیتا ہی ہے، جدوں کوئی بندہ دعوت دے درود و سلام پڑھن دی تو پھر ایسا کر کے یا بے ذوقہ جا ہو کے نہیں پڑھی دا درود و سلام پڑھنے دا جو مقام و مرتبہ ہے یہ بندہ یاد رکھے نا تو بندے دی زبان تے انج درود و سلام ہر وقت جاری رہے۔ حضور علیہ السلام یہ حدیث مبارکہ چند دن پہل درس فقہ دے اندر بیان ہوئی ہے کہ حضور علیہ السلام تے جدو بندے درود پڑھ دے نا تے رب تعالیٰ جل ذکرہ شب جمعہ نو فرشتے بھیج دے رب تعالیٰ سپیشل انہاں دے کول چاندی دے نا کاغذ ہوندے نے تے سونے دا قلم ہوندا ہے، وہ چاندی دے کاغذ دے اتے تے سونے دے قلم دے نال انہاں بندیاں دا نام لکھ کے رب دی بارگاہ لے کے جاندے نے جڑے حضور تے درود پڑھ دے نے۔ سبحان اللہ۔ تے تیرا میرا نام کسی سیاسی بندے دے ڈیرے چ بولے نا تے ایسی تھوڑا جا ایک گیٹ اچھا ہو جانے ہیں باب ساڈا نام بڑا بڑا اونچیاں تھاواں تے بولن لگ پے جے رب دے سامنے فرشتے تیرا نام بولن تے کتنا قسمت والا ہے کہ جن دا نام آمنہ دے لال نے پسند فرما لے۔ اس واسطے محبت نہ بعد واضح بولا درود پاک پڑھو۔ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک وصحابک یا حبیب اللہ۔ بزرگان دین نے حضور علیہ السلام دے صحابہ دا جدو انداز وفات کیا تو نہ چند شیر انہاں دی عظمت وچ لکھے اپنے انداز وچ آپ لکھ دینے کہ جڑے رخ دا پھل اے کھائے او سک جائے انہوں کٹیے نا، جڑے رخ دا پھل اے کھائے او سک جائے انہوں کٹیے نا، تے جنوں یار کئیے او دے نال رہیے پاویں کچھ ہووے پاساں وٹیے نا، تے جے کر یار دے نام دا مل مینا جوڑی پا لئیے تھلے سٹیے نا۔ آج لوگ حضور دے نا دے طرح طرح دے تانے مار دین، آویک داڑھی رکھ کے مولوی بنیا ودائی، آویک جڑا بندہ وڈا نمازی بن گیا ہی۔ میں کہا سونیا محلے دیاں گلیاں دا رولا ہوئے، محلے دیاں نالیاں دا رولا ہوئے، ڈنڈے لے کے بندے باہر نکل آؤندے نے، ہے کون جڑا ساڈی گلی روک سکدا ہے کون جڑا ساڈے گلی دا مسلمانوں پانی روک سکدا ہے؟ میں کہا جڑے گلیاں تے نالیاں تے غیرت کھا جاندے نے او سونیا چنگا گلے تینوں اندے صدقے اندے نالوں تینوں حضور دی نا دے جدوں تانے مل جانے، حضور دے نا تے بریانی کھادی جانیا، حضور دے نا تے سارا کچھ بندے کھادی جاندے نے، جو حضور دے نا تے بندے نو ایک دو تانے مل جاندے شہر کہندا ہے پریشان نہ ہوویں، جو حضور دے نا دا کوئی بندہ تانا ماری ہنس کے قبول کر لیں، ہنس کے قبول کر لیں، اے حضور دے نا تے لگے ہوئے تانے کل قبر و حشر چ تیرے کام آ جانے نے۔ تے تائیں تے کہہ رہے ہیں جے کر یار دے نام دا مل مینا جوڑی پا لئیے تھلے سٹیے نا،
تے جے کر یار دے نام تے ملے سولی جھوٹا لے لئے پشان ہٹیے نام۔ اللہ رب العزت دی حمد و ثنا بارگاہ رسالت دے اندر درود و سلام دا نظرانہ پیش کرنے تو بعد معزز و محتشم سامعین و حاضرین، رب تعالی جل ذکرہ دے پیارے محبوب دا مقام و مرتبہ پچھلے جمعہ المبارک نے موضوع شروع کیتا سی کہ حضور علیہ السلام دے نال جنہ چیزاں دی نسبت ہو گئی ہے رب انہاں نو کتنا مقام عطا کیتا ہے۔ یعنی حضور دا اپنا مقام، حضور دی اپنی شان تے وراء الورا ہے۔ جنہ چیزاں دی حضور دے نال نسبت ہو گئی ہے رب تعالیٰ انہاں نو خالی تے ادھورا نہیں رہن دیندا، اللہ انہاں نو عظمتاں عطا فرماندا ہے۔ حضور علیہ السلام دے پچھلے جمعہ مبارک نو تساں نے حضور علیہ السلام دے خون مبارک اور آپ دے لعاب دہن، حضور علیہ السلام دے پسینہ مبارک دے متعلق چند روایتاں سماعت فرمائیاں۔ حضور علیہ السلام دے متعلق حضرت ام المومنین ام سلمہ رضی اللہ تعالی عنہا آپ دے کول نا حضور علیہ السلام دے سر مبارک تو اتریا ہویا نا ایک بال مبارک سے، موئے مبارک جس نو کہندے ہیں۔ آپ دا طریقہ ایسی کہ آپ وہ بال مبارک لے کے جدوں کوئی بیمار ہونا نا بندہ انہوں نے پتہ لگنا با ام المومنین ام سلمہ دے کول حضور علیہ السلام دا موئے مبارک ہے، تو اس مریض نے آپ دے در تے حاضر ہو جانا تے عرض کرنی کہ ام المومنین جڑا تواڈے کول حضور دے جسم مبارک دا ایک بال مبارک ہے، ذرا وہ پانی دے اندر بھگو کے پانی من دیو، اللہ میں شفا عطا فرمائے گا۔ یعنی صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا انداز اور عقیدہ کیا ہے، آپ دا انداز محبت کیا ہے کہ حضور علیہ السلام دی زہری حیات مبارکہ تو بعد آپ دے نسبت منصوب شدہ چیزاں جڑیاں نے انہاں تو بھی صحابہ برکت حاصل کردے رہے نے، مدد حاصل کردے رہے نے اور انہاں دے نال محبت کردے رہے نے۔ تے آپ جدوں ام المومنین ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں بال مبارک بھگو کے خود بھی پیندیاں سن، کو مسئلہ ہوندا سی تے پھر لوگاں نو بھی پلاندیاں سن، تے جیڑا پی لیندا سی اس بال مبارک دی برکت دے نال رب تعالیٰ انہوں شفا عطا فرما دیندا سی۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ آپ نے نا وصیت کی تھی، حضرت ثابت بنانی آپ نے وصیت کی تھی حضرت انس نے، تے آپ نے وصیت کی تھی کہ اے ثابت جدوں میں دنیا تو چلا جاواں نا تے اے میرے کول حضور علیہ السلام دے بال مبارک نے، تے جدوں میں دنیا تو جاواں تے نبی پاک علیہ السلام دے جڑے بال مبارک میرے کول ہیں، اے ایک بال پکڑ کے تے من دفنان تو پہلے میری زبان دے نیچے رکھ دیا جائے۔ یعنی انداز محبت صحابہ دا چیک کرو، انہاں دا نظریہ سوچ اور عقیدہ یہ ہے کہ انہاں موئے مبارک دیاں یا پسینہ مبارک ہے یا لعاب دہنے اے حضور دے نال نسبت شدہ نے، حضور علیہ السلام دے جسم دے نال مس ہوئے نے، تے رب نے انہاں چ برکت بھی رکھ دیتی ہے، رب نے ان دے اندر شفا بھی رکھی ہوئی۔ تے آپ فرما رہے ہیں صحابہ جدوں میں دنیا تو جاواں اے موئے مبارک پکڑ کے تے میری زبان دے نیچے رکھ دیا جے جی، اور آپ دے وصیت دے مطابق ایسے طرح کیتا گیا۔ وقت گزریا، حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے بارے حضرت مکحول رحمت اللہ علیہ آپ نے لکھے ہے، آپ فرماندے نے کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی اپنے آباء و اجداد یا اپنے اہل خانہ نو وصیت کیتی سی، تو انہوں نے آپ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے آپ نے فرمایا کہ جدوں میں دنیا تو جاواں اے میرے کو حضور علیہ السلام دے موئے مبارک نے، تے اے موئے مبارک پکڑ کے تے دو میریاں اکھاں تے رکھ دیا جے تے ایک موئے مبارک میری زبان دے نیچے رکھ دیا جے۔
اور آپ دی وصیت دے مطابق اسی طرح ہی منہ مبارک آپ نے اکھاں تے اور زبان دے نیچے رکھ دیتا گیا بوقت تدفین۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے صحابہ نے کس انداز حضور نال پیار کیتا کہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ آپ بھی اپنے آل خانہ میں وصیت فرما رہے ہیں، اور حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، چونکہ فقہ دے 4 امام نے، چوتھے جڑے امام نے نا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ، آپ دے کول نا آپ نے جدوں یہ فتویٰ دیتا نا بادشاہ دے خلاف کہ بادشاہ دا نظریہ سی قرآن مخلوق ہے، امام احمد بن حنبل رحمت اللہ علیہ فرماندے سن قرآن مخلوق نہیں، قرآن اللہ دا کلام ہے، اور رب تعالیٰ دا کلام جڑا ہے وہ مخلوق نہیں، جویں رب تعالیٰ خود مخلوق شامل نہیں، اللہ دا کلام بھی مخلوق شامل نہیں کر سکتے، لہذا کلام اللہ مخلوق نہیں ہے، ایک کلام اللہ ہے، رب دا کلام ہے، تے رب دا کلام مخلوق نہیں۔ بادشاہ بھی اپنی ضد تے ڈے جدوں انہوں نے اس قرآن پاک دی عزت اور کلام اللہ تے پہرا دیتا، اور جدو بادشاہ دا واس کوئی نہ چلے تو مڑے نہ کوئی ہاتھ کنڈا ہوندا ہے، اس مولوی نوں پکڑو تے جیل وچ گرفتار کر چھڈو جی، اس نہ ڈالراں تے وکنا ہے، نہ ریالاں تے وکنا ہے، نہ پیسے تے وکنا، نہ درہم و دینار تے وکنا ہے، لہذا اکو حل ہے جڑا وکدا نہیں ان چک لو، یا چکن والا کام ہو جاتا ہے تو یا وکن والا کام ہو جاتا ہے، وک جائے تو بندہ چکیندا نہیں، جے وکے نہ تو بندہ پھر چکیا جاتا ہے اور جیل دے اندر گرفتار کر دیتا جاتا ہے، اور حضرت امام احمد بن حنبل نو بھی جیل دے اندر گرفتار کر دیتا گیا اس قید دے اندر، اور وجہ یہ سی کہ آپ قرآن پاک دی عزت تے پہرا دے رہے سن۔ جدو آپ جیل دے اندر گرفتار ہوئے نا، وقت گزردا گیا کہ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آپ دے کول حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک سن، تے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آپ دے جڑے بیٹے سن وہ فرماندے نے کہ میں جدوں ملاقات واسطے جاندا ساں تے حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ منہ مبارک پکڑ دے سن، انہاں نوں چومدے سن تے چوم کے اپنے ہونٹاں تے رکھ لیندے سن۔ یہ عقیدت اور محبت حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک دے نال کہ آپ منہ مبارک پکڑ دے نے اور حضور علیہ الصلوۃ والسلام دے جڑے جسم دے بال مبارک نے انہاں نوں ہونٹاں تے رکھ لیندے، رکھ کے تے پھر چومدے بھی نے اور انہاں دا بوسہ بھی لیندے نے، پھر انہاں نوں ہونٹاں تے رکھ لیندے، انہاں نال پیار بھی کردے نے، انہاں دا ادب و حیا بھی کردے نے۔ اور آپ دے بیٹے فرماندے جدو حضرت امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آپ دا وصال ہویا نا تے آپ نے وصال تو پہلے وصیت کیتی سی اپنے بیٹے نوں کہ بیٹا جدو میں دنیا تو چلا جاواں اے جڑے میرے کول منہ مبارک نے نا، جدو میں دفن ہواں تے انہاں نوں میرے نال میرے جسم میں رکھ چھڈیا جائے۔ آپ دی وصیت دے مطابق بھی حضور علیہ الصلوۃ والسلام دے منہ مبارک آپ دے نال دفن کیتے گئے۔ بڑا حیران کن معاملہ ہے کہ سارے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، تابعین، انہاں ساریاں دا یہ نظریہ ہے کیوں؟ وجہ کیا ہے؟ اے بال مبارک حضور علیہ الصلوۃ والسلام دے سپیشل وصیت کر کے اپنے نال انہاں دی تدفین کرا رہے ہیں، آخر فائدہ کیا ہے؟ کہ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین آپ دے عمل تو یہی ثابت ہوندا ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام نے متعلق صحابہ نظریہ اور سوچ رکھ دے سن کہ جدوں یہ بال مبارک ساڈے جسم دے نال ہی دفن ہو گئے تے قبر دی منزلاں میں اللہ سوکھیاں کر چھڑنیاں نے تے اللہ حساب کتاب ہی آسان فرما چھڑنا ہے۔ جی اے ہے حضور دے نال صحابہ دی محبت۔ اجے حضور علیہ الصلوۃ والسلام دا از رہے خود مقام و مرتبہ جڑا ہے او بیان نہیں ہو رہا، جڑے آپ دے فضلات مبارک نے اور آپ دے جسم دے نال منسوب شدہ چیزاں نے انہاں دی صحابہ کے ساتھ تک عقیدوں تو احترام کر دیا ہے، تو سوچو حضور نو اللہ نے کتنا مقام عطا فرمایا ہوئے گا۔ بھائی حضرت شاہ عبدالعزیز رحمت اللہ علیہ آپ نے باقاعدہ لکھے، آپ فرماندے نے کہ حضور علیہ الصلوۃ والسلام دے زمانہ مبارک دے اندر آپ دی ساری زندگی کسے بندے بھی حضور علیہ الصلوۃ والسلام دا براز مبارک نہیں ویکھیا۔ براز اے پخانہ کہندے
حضور علیہ الصلوۃ والسلام دا برات مبارک ساری زندگی کسے بندے دی نظر نہیں پئی بھائی وہ واش روماں دا تے دور کو نہ ہوندا لیٹرین والا تو سلسلہ کو نہ ہوندا جب حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے آپ نے عرض کیتے نا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو تسی بیت الخلا جاندے ہو نا پھر واپس آندے ہو کہ اگر میں بعد وچ واپس جاواں تے مینوں تھو کوئی چیز نظر نہیں آوندی اس وقت گٹرا والا سلسلہ تے آیا کوئی نہ ایک مخصوص جگہ آئی با پردہ تیرس کا ماس رکھی ہے ان حضور علیہ الصلوۃ والسلام واپس آئے نے قضاء حاجت ہوں لیکن اس جگہ تے کوئی نام و نشان نظر نہیں آ رہا نہ بول مبارک دا کوئی نشان ہے نہ برات مبارک دا کوئی نشان ہے حضرت ام المومنین عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نے پوچھا یا رسول اللہ وجہ کیا ہے جدو میں اگر واپس اس جگہ تے جاواں کوئی نشان بولو براز دا نظر نہیں آندا ہاں وہ تو کستوری دی خوشبو ضرور آندی ہے وہ تو خوشبوواں دے ہلے آندے نے کوئی نام و نشان بولو براز دا نظر نہیں آندا تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ رب تعالی جل ذکرہ نے اپنے انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دا جڑا انداز ہے جنہیں جنتی روحاں نے اللہ نے انہاں دی صفت تے اپنے نبیوں نو پیدا فرمایا ہے یعنی حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا عائشہ جویں جنتی روحاں دی پاکیزگی لطافت اور انہاں دا حسن ہے انہاں دا معاملہ اس چیز دے نال نہیں رب تعالیٰ نے اپنے نبیوں نو وہ صفت تے پیدا فرمایا جنتی جڑیاں روحاں نے انہاں دے انداز تے اللہ تعالیٰ نے اپنے نبیوں نو پیدا فرمایا ہے اور رب نے ڈیوٹی لگائی ہے زمین دی کہ اے زمین جدو میرا نبی براز مبارک کرے تو فوراً پھٹ جائیں اور پھٹ کے اپنے اندر حضور دا براز مبارک سمو نہیں کسی دی نظر میرے محبوب دے براز تے بھی نہ پوے وجہ کیا ہے وجہ کیا ہے ساری زندگی کسی بندے نے حضور دا براز مبارک نہیں ویکھیا آخر کیا وجہ ہے وجہ یہ ہے اگر کسی دی نظر حضور دے براز مبارک تے آئے ان دے دل وچ عام بندیاں ورگا خیال نہ آ جائے ان دے دل وچ عام بندیاں والا خیال آوے گا تو حضور نو عام بندیاں تے قیاس کرے گا اور کدائیں ان دے دل وچ میرے محبوب دی کراہت نہ آ جائے بھائی سمجھو جس رب نے زمین دی ڈیوٹی لگائی ہے کہ حضور علیہ الصلوۃ والسلام دا براز مبارک تے کسی دی نظر نہ پوے اپنے اندر فوراً جذب کر لینے وجہ کیا ہے کسی دے دل دے اندر کراہت پیدا نہ ہو جائے بھائی رب نے اپنے محبوب دا سایہ نہیں پیدا کیتا تاکہ کسی بندے دا کسی مخلوق دے اندروں کسی چیز دا قدم میرے محبوب دے سائے تے نہ آ جائے اس واسطے ہر بندے دا حضرت آدم علیہ الصلوۃ والسلام تو لے کے آج تک روشنی تے اور سورج تے سامنے کھڑے ہونے والے ہر بندے دا سایہ نکل آندا ہے جسم دے لیکن حضور بے سایہ سی حضور دے جسم دا سایہ کوئی نہ آیا لیکن پوری کائنات تے حضور دا سایہ سی جسم دا سایہ کوئی نہیں حالانکہ پوری کائنات تے حضور دی سایہ ہے تے جسم دا سایہ نہیں کہ کسی دا پاؤں تے نہ آ جائے ایتے پھر میں ایک جملہ بولدا ہوں نا کہ بیلیو جس رب نے اپنے محبوب دے براز دی توہین بھی برداشت نہیں کیتی جڑا رب اپنے محبوب دے سائے دی بھی توہین برداشت نہیں کر سکدا اوہ سوچ رب اپنے محبوب نو کتنا مقام عطا کر دے یعنی جسم میں جو نکلنے والے فضلات نے اللہ انہاں دی توہین نہیں برداشت کر سکدا اوے رب دے اپنے محبوب دا کتنا مقام ہوئے گا تے صحابہ کرام اتنی محبت اور عقیدت اور قبر وچ بھی حضور دے اے جڑی منسوب شدہ چیزاں نے لے کے جا رہے ہیں وجہ کیا ہے تے ایک عاشق نے بڑی محبت نال جملہ لکھیا کہ صحابہ دا یہ نظریہ ہے کہ آسمانی تارائے دب کے بولو سبحان اللہ آسمانی تارائے صحابہ کہہ رہے ہیں کملی والڑے ہوے سانو تیرا
تیرا سہارا ہے کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے اللہ اکبر کبیرہ حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ نے آپ فرمانے نے حضور علیہ السلام نے اپنا بال مبارک پکڑیا ہے حضور علیہ السلام بال مبارک پکڑ کے فرمانے نے صحابہ جیڑے بندے نے میرے بال مبارک نو اذیت دیتی اس نے مینوں اذیت دیتی اے میرے صحابہ جس نے مینوں اذیت دیتی اس نے رب نو اذیت دیتی جس نے رب نو اذیت دیتی اللہ اوندا نام نفل قبول کردا ہے رب نہ اوندا فرض قبول کردا ہے پھر گل تے ختم نہیں ہوئی فرمایا زمین تے آسمان دے وچ اے جتنا خلا ہے اللہ این دے برابر اس بندے تے لعنت بھیجدا ہے بھائی ذرا توجہ کرنا جے پاک نبی علیہ السلام دے بال مبارک دی توہین ہوئے اللہ برداشت نہیں کر سکتا ہے رب اودیا نمازاں قبول نہیں کردا یا اللہ وجہ کیا ہے فرمایا میرے نبی دے بالاں دی توہین کردا ہے اون دے نفل قبول نہیں ہوندے یا اللہ وجہ کیا ہے فرمایا میرے نبی دے بالاں دی توہین کردا ہے اندے تے رب زمین و آسمان دے برابر لعنت بھیجدا ہے یا اللہ وجہ کیا ہے فرمایا میرے نبی دے بال مبارک دی توہین کرن والا ہے ذرا توجہ کریا جے میں کہ جیڑا رب اپنے نبی دے والا دی توہین برداشت نہیں کر سکدا ہے اور رب اپنے نبی دی توہین کیویں برداشت کر سکدا ہے اور رب اپنے نبی دے سائے دی توہین نہیں برداشت کر سکدا اپنے محبوب دے بول و براز دی توہین کراہت نہیں برداشت کر سکدا حضور دے بال مبارک اور منہ مبارک دی توہین برداشت نہیں کر سکدا اور سوچنا آج تیرے میرے آقا دی توہین کو کافر کرے تو رب وہ کیویں برداشت کر سکدا ہے پھر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے آپ نے جدوں حضور دے علیہ السلام دی تعظیم کرن دا حق ادا کر چھڑیا ہے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ آپ پہلے مشرک سن آپ نو کافراں نے بھیجیا کہ عروہ اساں جنگ کرنی ہے مسلماناں دے نال جا ذرا چیک کر مسلماناں دے طور طریقے کیویں دے نے انہاں نال جنگ کرنی ہے انہاں دے بارے سانو پتہ ہونا چاہیے معلومات ہونی چاہیے حضرت عروہ بن مسعود رضی اللہ تعالیٰ مشرک ہیں پہلے جدوں آئے نا حضور دے صحابہ دے کول تے حضور وضو فرما رہے ہیں حضور علیہ السلام وضو فرما رہے ہیں تے عروہ ویندا ہے کہ حضور وضو فرما رہے ہیں تے جدوں چہرے تے این چھٹا مار دینے نا تے صحابہ پانی تھلے نہیں ڈگن دیندے تھلے زمین تے صحابہ وضو دا پانی نہیں گرن دیندے ان صحابہ نیچے ہاتھ کر لیندے نے تے او جڑا حضور دے جسم تے لگ کے پانی نیچے ہوندا ہے نا او ہاتھاں چ لے کے تے مل کے اپنے جسماں تے ملدے پین اللہ اکبر کبیرہ عروہ بن مسعود نے جدوں تکیا ہے صحابہ حضور لعاب پھینک دے نے صحابہ زمین تے حضور دا لعاب نہیں گرن دیندے ہاتھ نیچے کر لیندے نے حضور دا لعاب ہتھاں دے لے کے آج مل کے اپنے چہریاں تے جسم تے لائی جاندے نے سونیا عروہ بن مسعود نے جدوں تکیا ویکھ کے واپس چلا گیا پہلے مشرک ہائی شرک تے ضرب صحابہ دی ادب تے محبت دی لگی ہے صحابہ دی جدوں حضور دے نال پیار حضور دی تعظیم ویکھیے صحابہ دا مقام و مرتبہ حضور دے نال پیار محبت ویکھیا ہے دل تے ضرب لگی ہے شرک ٹوٹ گیا ہے تے کافراں دے کول جا کے عروہ بن مسعود کہندے نے اوے جنگ دے بارے سوچیا جے وی نہ جنگ دے بارے
سوچیا جے بھی نہ میں بڑے بڑے بادشاہاں دی رعایا تکیے بڑے بڑے بادشاہاں دی حکومتاں چکیتیاں نے اوے تے بادشاہ والا معاملہ نہیں جے اوے بڑے بڑے بادشاہ ویکھے نے ایتھے ایک الگ انداز نظر آئے جڑے حضور دا لعاب بھی زمین تے نہیں گرن دیندے جڑے حضور دے جسم مبارک نال لگا ہویا پانی بھی زمین تے نہیں گرن دیندے اوے کافرو او ذرا سوچو تے صحیح او حضور دا خون کیویں زمین تے گرن دین گے جنگ دا سوچیا جے نہیں نہ ہے تساں شکست کھا جانی ہے انہاں نو سمجھا رہا ہے پھر عروہ بن مسعود نے خود سوچیا اوے دنیا والیو جڑے نبی دا صحابہ اینا پیار تے مقام و مرتبہ تے تعظیم کر دینے او دنیاوی بادشاہ نہیں ہو سکدا مینوں تے لگدا ہے اللہ نے دعا جہاناں دیاں بادشاہیاں دے چھڑیاں نے حضرت عروہ بن مسعود نے جدو صحابہ نو حضور دی تعظیم کر دیا ہویا تکیا ہے عروہ بن مسعود دی زبان تے بھی کلمہ جاری ہو گیا ہے کلمہ شریف پڑھ کے شرک چھڑ کے حضور دے سچے غلام بن گئے نے اے عروہ تسا شرک کیوں چھڑیا ہے کہ حضرت عروہ بھی کہندیا پیا نظر ہوندے نے اے دنیا والے ہو میں جدو غور و فکر کیتا ہے ریسرچ کیتا ہے صحابہ دا انداز تکیا ہے کہ مینوں سمجھ آ گئی ہے کہ نہ دن نہ مہینے تے نہ دن نہ مہینے تے نہ سال تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی اے آمینہ گل حشر نو تیرے لال تے مکنی تے بان جس بھی پھڑائی بان جس بھی پھڑائی سرکار دو عالم نو او کہندہ پھرے سب نو لجپال تے مکنی او کہندہ پھرے سب نو لجپال تے مکنی تے دن یار چڑھانا ہے دن یار چڑھانا ہے رات دی سیاہی نو اے گل بھی تیری زلف دے ہر وال تے مکنی تے کانڈ کری نہ تو پنجانو کانڈ کری نہ تو پنجانو بکھ پھیری نہ چارا تو کانڈ کری نہ تو پنجانو مکھ پھیری نہ چارا تو اے جنت تے جہنم دی گل آل تے مکنی اے جنت تے جہنم دی گل آل تے مکنی تے بان جس بھی پھڑائی سرکار دو عالم نو او کہندہ پھرے سب نو لجپال تے اللہ اکبر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری
پیارے بھائیو، حضور علیہ الصلوۃ والسلام دا مقام انہاں بندیاں سمجھیا نہیں. انہاں حضور دیا نمازاں ویکھیاں، انہاں حضور علیہ الصلوۃ والسلام دا روزے رکھن دا سلسلہ ویکھیا ہے، انہاں حضور دا مقام نہیں سمجھیا. حضور علیہ الصلوۃ والسلام دے نال منسوب شدہ چیزاں نو اللہ اتنا مقام ادا کر چھڑدا ہے جڑیاں قبر وچ عذاب تو بچا سکدیاں نے. اور جے منہ مبارک صحابہ قبر لے جان تے جے او عذاب تو بچا سکدے نے، ذرا سوچنا جدوں تیرے میرے قبر وچ آمنہ دے لال نے خود آ جانا ہے. یہ وال حضور دے قبر جان تے اے عذاب تو بچا سکدے نے. یا آمینہ دے لال خود آ گئے تو اتھے رب تعالیٰ دے محبوب دے بارے جدو فرشتے نے پوچھا نا ما کنت تقول فی ھذا الرجل، میں بندیا اے جڑی ہستی سامنے کھلوتی ان دے بارے کی خیال رکھدا رہے دنیا تے بندے جڑے اتھے بولن ہی لے ہوئے انہاں تے اتھے بھی بولنا ہے کہ اے فرشتیوں اسی دے دنیا تے بیٹھ کے ایو جاندے رہے ہاں کہ کملی والڑے آوے سانو تیرا سہارا اے آخری شعر ہے. بھائی اتھے بولیے تے تاں یاد ہونا ہے، اتھے عادت پہ گئی تے کل قبر و حشر جدوں حضور ہونا ہے اتھے فرشتیاں پوچھیا تے ہو سکتا ہے تہاڈی زبان تے ساڈی زبان تے جاری ہو جائے کہ فرشتیوں اسی مسجد بہ کے انہاں دے بارے اے جاندے رہے ہاں کہ آسمانی تارا آسمانی تارا اے دوجا مصرع میرے نال باواز بلند مل کے پڑھے ہیں. آسمانی تارا کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے. جڑے جڑے سمجھ دیو حضور دا سارا چپ نہ کرے مل کے بولو کملی والڑے آوے سانو سہارا ہے. کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے. کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے. یا رسول اللہ اسی دنیا دے بھی ہوئی کہنے والے کل قبر و حشر جی سونیا مہربانی کر دے، کل قبر جی ہوئی کہنے والے کل حشر جی ہوئی نظریہ رکھنے آج دنیا دے بھی ہوئی کہہ رہے ہیں. جدو فرشتے پوچھن گے اسی اوتھے بھی جھوم کے ہوئی آکھاں گے اسی دی ہوئی کہندے رہے ہیں کملی والڑے آوے سانو تیرا سا. کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے. یا اللہ جنہاں نو بولن دی طاقت دتی وہ طاقت استعمال کردے ہویا تیرے نبی دا نام لے کے شرماننا بلکہ محبت نال بولنے کملی والڑے آوے سانو. بھایا کسے نو تے ایم این اے دا سہارا ہونے، کسے نو ایم پی اے وزیر اعلیٰ تے وزیر اعظم دا سہارا ہونے. کوئی اونا دے ٹل تے بولے گا میرے ہاتھ بڑے لمبے نے، میں کیا جنہ دی نوکری تو کرنا ہے اونا دا تینو سہارا ہے. جنہ دی نوکری دن راتی اسی کرنے اسی سانوی اونا کملی واریاں دا سہارا ہے. تائیں تے اسی ہر حق تے ڈٹ کے کھڑے ہو جانے تے دنیا والے پوچھ دینے نہ جیلہ تو ڈر دے ہو، نہ ہاتھ کڑی تو ڈر دے ہو، نہ پولیس دیا ہاتھ کنڈیا تو ڈر دے ہو، نہ اونا دیا لاٹھی چار تو ڈر دے ہو. وہ وجہ کی ہے اسی کہتے ہیں وہ کملی آنے دے نال وفا کرنا تیرا کام ہے. آمینہ دے لال تیرے نال انج وفا کرنگے جتے سارے چھڑ کے آ جانا ہے. حضور نے اتھے قبر بھی جلوہ گر ہونا ہے. اسی دنیا والے نو دسنا چاہنے اسی تاں نہیں ڈر دے کیونکہ ساڈا ہے نظریہ کملی والڑے آوے سانو. کملی والڑے آوے سانو تیرا سہارا ہے.
سوڑی تے چڑھن لگے نے پھندا چوم کے گلے دے اندر پایا ہے اے ممتاز قادری تیرا چھوٹا جا بچہ ہے 6 مہینیاں دا بچہ چھڑ کے وہ آج سوڑی چوم کے گلے وچ کیوں پا لیا ہے کہ او ممتاز قادری بھی او کہندیاں پہ نظر آندا ہے وہ بچے پالنا ساڈا کام نہیں اے آمینہ دے لال جان دے نے رب جان دا ہے جنہ دے صدقے جا رہے ہیں اولاداں بھی پال دین گے وہ پچھو کم بھی چلا لین گے میں تے ایو ہی کہندا ہویا جا رہا کملی والڑے آوے سانو تیرا سہارا اللہ اکبر کبیرہ سونا صحابہ تن من دھن تائیں قربان کر دے اوتھے اولاداں دیاں ٹینشن لئیے تو پھر وفا نہیں ہوندی ایک پاسے گنبد خضرہ ہوئے دوجے پاسے امریکہ دا وائٹ ہاؤس ہوئے اور جتی دی ٹھوکر تے رکھے امریکہ دے وائٹ ہاؤس نو گنبد خضرہ دا علم بلند کر رب تینو عظمت عطا فرمائے گا رب تعالیٰ تو انت من عمل دی توفیق عطا فرمائے ساڑھے عشق مصطفیٰ اللہ مزید اضافہ فرمائے اور رب تعالیٰ جڑا اپنے محبوب دے یارانو محبت حضور دی عطا کیتی ہے اسی دعا کرنے اللہ ان دے چکو جیسا سانو بھی عطا فرمائے تاکہ ساڑھے دلائے بھی حضور دا پیار پیدا ہو جائے کہ جب محبوب دا پیار آ جائے تو پھر سردیاں دیا نمازاں بھی اوکھیاں نہیں لگ دیاں تے گرمیاں دے روزے بھی اوکھے نہیں لگ دے تسی بیلی بیٹھے ہو نا ایتو دن بارو تاڑا سجن سدے نا اشارہ کرے تو سا منٹ نہیں لانا دستی اٹھ کے اٹھے کیوں بلان اڑا وفادار ہے جیڑا بلا رہا ہے وہ تاڑے نا اچھا سلوک کردہ ہے تاڑا وفادار ہے دشمن کوڑ بھی آ جائے کوڑ آ کے بے بھی جائے اندھنال سلام لینا گوارا نہیں بندہ کردہ بھائیہ جو دو دل لے پیار پیدا ہو جائے تے صحابہ ایویں نئے گھوڑے سمندران وار چھڑ دے دل لے جو حضور دی محبت چراغ جلوایا ہے میرے سمندرانو گھوڑے وار چھڑ دے اگانو جھاگ جاندے خندقانو اگے نکل جاندے آئے انہاں دا ایو نظری آیا کہ سونیا دنیا جہاں تیرا دامن پکڑے ایتھے بھی تیرے ہی سہارا ہے تے قبر و حشر وچ بھی تیرے ہی سہارا ہونا ہے اللہ تو انت من عمل دی توفیق عطا فرمائے